حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں کہ ایک دفعہ حضور امام الانبیاء علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بلایا اور انہوں نے کان دے وچ کوئی گل کیتی۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا زارو قطار رونا شروع کر دیتا، اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے دوبارہ پھر کان دے وچ کوئی گل کیتی تے آپ دی بیٹی نے مسکرانا شروع کر دیتا، ہسنا شروع کر دیتا۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے بعد دے وچ آپ دے کولوں پوچھیا کہ اے فاطمہ اے تے دس تیرے ابا جان نے کان دے وچ کی آکھیا ہے؟ عرض کر دیا کہ اے میرے ابا جان دا اور میرا راز ہے، ابا جان نے منع فرمایا ہے، لہذا میں تھانوں نہیں دس سکتی۔ کچھ دنوں تو بعد حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی طبیعت خراب ہو گئی، اور کچھ دنوں تو بعد آپ دا وصال ہو گیا۔ جدو آپ دا وصال ہو گیا، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھا کہ اے فاطمہ ہون تے اور راز دس دے، ہون تے آپ دا وصال ہو گیا ہے، آپ دنیا تو رخصت ہو گئے، پردہ فرما گئے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے فرمایا کہ جدو پہلی دفعہ حضور نے میرے کان دے وچ گل کیتی تے میں رونا شروع کر دیتا۔ ابا جان نے فرمایا کہ اے میری پیاری بیٹی، ان قریب میں تہاڈے کولوں جدا ہونے والا، میں جان والا، تے میں نے رونا شروع کر دیتا۔ جدو دوبارہ ابا جان نے میرے کان دے وچ گل کیتی کہ اے میری پیاری بیٹی، میرے جان تو کچھ عرصے بعد تو بھی میرے کول آ جانا ہے، سب تو پہلا جنت دے وچ تو میرے نال ملاقات کریں گی، تے میں ہسنا شروع کر دیتا۔ قربان جائیے، ویکھو بیٹی دی محبت باپ دے نال کس طرح، جدو باپ نے اپنے جان دی خبر دسی تے رونا شروع کر دیتا، جدو باپ نے بیٹی دی جان دی خبر دسی تے ہسنا شروع کر دیتا، اپنی رخصت ہونے دی پرواہ نہیں کیتی، اپنے ابا جان دے رخصت ہونے دی پرواہ کیتی۔ ایسی آپ دی اپنی بیٹی دی نال محبت اور بیٹی دی اپنے باپ دے نال محبت، اور سانو اتو سبق حاصل ہوندا ہے کہ اسی اپنی بیٹیاں دے نال اسی طرح حسن سلوک دے نال پیش آئیے، محبت کریے، پیار کریے۔